اوہ چکوٹی صاحب، صبح دا گاہک ای کوئی نئیں آؤن ڈیا۔ گاہک کی آؤنا، اللہ خیر کرے، اوسے طرح تسی منہ چکدے دکان تے آ گئے، بھاویں تسی میرے استاد ای ہو۔ یار، منہ کتھوں چکنا ہن، منہ گھر رکھ کے آواں وی ایسے منہ دے نال آن کے دکان کھولنی اے۔ استاد جی، تسی 11 وجے تے آؤندے ہو، صبح صبح اللہ دعا کر کے صبح صبح اٹھ کے آیا کرو ہن دکان تے۔ اللہ روٹی روزی دیوے۔ اتوں تہاڈی ایہہ دعا ہوندی آ، اللہ ہر ٹیوب چ تن چار پنچر ای نکلن۔ اوہ تے بس ٹھیک، ہن دیکھ نا گرمی شروع ہو گئی تے ہن تے اپنا سیزن آ۔ ہن گھروں میں کیویں صبح نیانے تے سکولے چھڈن جانا تے 10، 11 وج جانے، اوہناں نوں ناشتہ کراؤ، فیر اوہناں نوں سکولے چھڈ کے آؤ، فیر نہا دھو کے تے فیر کم تے آنا ہوندا وا۔ ایہہ استادنی ناشتہ کیوں نئیں دیندی؟ اوہ ٹنڈی اے استاد جی؟ اوہ کیوں نئیں بنا کے دیندی ناشتہ؟ یار، ٹنڈی نئیں ہیگی، اوہدی اج کل طبیعت نئیں ٹھیک رہندی۔ ایہہ تاں میں 7 سال توں سن رہیا، جدوں دا میں تہاڈا شاگرد ہویا۔ اوہ بس گھراں دے سو اوہ تاں 20 سال دا پیکج لوایا تسی۔ اوہ پتر ڈچکوٹی صاحب، ایہہ گھراں دے مسئلے مسائل نیں۔ جدوں تیرا ویاہ ہوئے گا نا، تیرا تاں ہلے تک ویاہ ای نئیں ہویا تے تینوں فیر لگ پتہ جانا۔ ایہہ تے ہے استاد جی، جیہڑے تسی ہار پین ڈئے تہاڈے ویاہ تے، مینوں پتہ ای آ نا۔ ایداں ای میں ٹھیک آں۔ اوہ ہار پئے سی تے ویاہن گیا سی تیری ستانی نوں۔ ویاہن گیا سی۔ چھتراں دے پائے ہون بھاویں۔ لے، چھتراں دے، میں اوتھے سائیکل چکدا پھڑیا گیا سی۔ بھلے وقتاں دی گل آ، تاں استاد جی ایہہ چلدے سی ہار۔ اوہ نئیں، اوہ نئیں، ہار 100-100 دے نوٹ پئے سی مینوں اوہناں وقتاں دے وچ، اج توں 22 سال پہلاں۔ تے جیہڑیاں لعنتاں پئیاں پورے پنڈ دیاں، ہن دسیاں توں۔ لعنتاں کدوں پئیاں؟ مینوں شاباش دین ڈئے سی انج انج کر کے۔ اوہ تاں میں کہیا، کہندے کڑی روڑھ تی، میں کہیا کیہڑا دریا چ ویاہی تسی؟ کہندے میں روڑھ تی آ۔ اوہ یار، اک تے تیری بحث نئیں مکنی، دعا کر کوئی گاہک آوے۔ صبح دا ہلے تک گاہک ای کوئی نئیں آؤن ڈیا۔ گاہک آ جائے گا استاد جی، گاہک دی کیہڑی گل آ، گاہک تے موت کسے ٹائم we تہانوں آ سکدی آ۔ یار، مینوں کیوں آؤنی آ؟ گاہک ای آوے، موت تے نصیباں نال ای آؤنی آ۔ ہاں جی، ہاں جی، کی پتہ تہاڈے نصیب جاگدے ہون موت نوں اج۔ او یار، توں مینوں مار کے راضی آ ڈچکوٹی۔ میں کاہتوں مارنا؟ ہائے ہائے، گرمی نے بیڑا غرق کر دتا۔ او بھائی جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ او یار، آہ پچھلا ٹائر یار ویکھیں، پنچر ہو گیا۔ استاد جی۔ اوئے ہوئے۔ اللہ نے بانہہ پھڑ لئی جے، چھڈا لو ہن۔ کتھوں چھڈا لئیے، گاہک آیا وا۔ اوئے ہوئے۔ اک منٹ، اک منٹ۔ آہ جیہڑا ہینڈل تے پھڑو اگوں۔ پھڑو، پھڑو۔ ایہہ میں پھڑدا یار، دو جنے تسی ہیگے آ یار۔ اک منٹ، اک منٹ۔ اوئے ہوئے۔ استاد دے ہوندے بھا جی میں کم نئیں کردا۔ اچھا، استاد آ تیرا؟ ہاں جی، ہاں جی۔ آہ ویکھ لے۔ اوئے ہوئے۔ ایہنوں وڈے سٹینڈ تے لائیے۔ لا۔ اوئے ہوئے۔ چل۔ اوئے، ٹر ٹر کے یقین کر مت وج گئی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ مت وج گئی ٹر ٹر کے۔ آہ اک بندے دی کمیٹی مر گئی، اوہ وی ٹر کے آئے بھا جی، 5 دن ہو گئے۔ ایہدی پھوپھی مر گئی، ٹر کے آیا۔ او ٹھہر جا، پھوپھی نہ مار، گاہک آیا اینوں۔ اوئے، آہ ایڈا پانی ڈھک کے رکھیا، شربت چ پنچر چیک کردے تسی؟ نئیں بھا جی، جے گاہک ماڑا فیر ڈوب کے ماری دا ایہدے وچ۔ ڈوب کے ماری دا۔ آہ دیکھ یار، پتہ نئیں کل لگا کی آ۔ استاد جی چیک کرو، آہ پھڑو۔ اک منٹ ٹھہر جا۔ استاد دے ہوندے میں کم نئیں کردا۔ استاد میرا نیا شبد جھوٹدا، فیر نظر لگ جاندی میرے کم نوں۔ او کم کر لا، کوئی گاہک آیا وا، کہ روٹی جو روزی جوگے ہو جائیے۔ ہاں، ہو جو، ہو جو، ہو جو، استاد۔ ایہنوں چیک تے کر لا کہ کل کل تے نئیں کوئی۔ او یار، اوہ چیک کرن تے ڈیا واں، چیک ای کرن ڈیا واں میں۔ آ ایتھوں باہروں ویکھ لا توں، مثلاً ایڈی دوروں ویکھنا۔ بھا جی، گرمی تھوڑی پین ڈئی آ، پنچر ای ہونا، ہور ایہنوں کی ہونا وا؟ او یار، بھا جی، چپ کر جاؤ، اوہنوں عقل ای ہے نئیں۔ کیوں؟ ایہنوں تسی لاؤ، چیک کرو استاد جی۔ چنگا۔ او گاہک آیا، کوئی سٹنگ منگا لو، کوئی بوتل منگا لو۔ کیہڑی؟ اسی اپنے کولر چ پانی نئیں پوایا، اوہ پیا وے کتے دور۔ نئیں، ایہہ گاہک سوہریاں دے آئے، تیری اینا کو تیری خدمت کریے۔ تسی ایہہ ای سمجھو، تسی چیک کرو۔ یار توں اس دا، آہ دیکھ یار ویرے۔ اوئے ہوئے ہوئے۔ استاد جی نوں چکر آ جان بھاویں اینا گھما لیا جے۔ او یار، دیکھنا نئیں وی کل کھبیا کتھے آ، پنچر ہوئی آ یا کی، ایہہ چ ہوا گھٹ آ۔ ایہہ وا، آہ ویکھو، ایہہ ایتھوں کو جے، آہ وے۔ آہ دیکھو، ایہہ کڑو کتھے آ؟ او سنی پھڑ، کتھے آ؟ سنی کی کرنی استاد جی؟ او یار، ایہہ چ کل تے باہر کڈھیے۔ استاد جی، پہلے کر تے لوو، ایہدے نال کڈھو، ایہدے نال۔ آہ لو۔ تسی انج کرو، کم سکھ لو کتوں۔ سکھا رہیا، سکھا رہیا میں استاد نوں، چپ کر جا۔ او یار، استاد نوں توں کتھوں سکھاؤندا؟ میں استاد آں، توں شاگرد واں۔ آہو۔ اوئے ہوئے۔ لو بھا جی، آہ دیکھ لو، آہ جے کل لگا ایہنوں۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ بھا جی، ایہدی نا ٹیوب پینی آ۔ پنچر پونچر ایہدا مطلب واہوا ای ہو گیا۔ نواں ٹائر پوایا یار میں۔ ٹائر نواں پوایا نا، ٹیوب تاں پرانی آ نا وچ بھا جی۔ یار تسی ایہہ نا نویں ٹائر چ کداں کل وڑ گیا؟ بھا جی، نویں نوں کوئی پلستر ہویا وا وی ایہدے اگے سیمنٹ آ، ایہدے چ کل نئیں وڑ سکدا۔ بھا جی، آہ ویکھو، ایہہ پلاسٹک آ۔ لینٹر نئیں پوایا تسی، ٹائر پوایا وا۔ یار، کل کداں وڑ گیا، سمجھ نئیں لگدی۔ دس استاد، کداں وڑیا ہن؟ یار، کداں کل؟ ایہہ تسی تے نئیں کل سٹے سی اوتھے نڑ والے چونک؟ بھا جی، تہانوں پتہ کداں مہنگے، کنے کل مہنگے آ؟ 1000 روپے نوں کلو آ۔ ہاں جی۔ 2 انچی دے کل سٹیل دے جیہڑے۔ ہاں جی۔ اسی بیوقوف آں کوئی؟ اچھا بھا جی، میری سنو گل، ٹیوب کیہڑی پاؤنی اے؟ اک 550 دی اے، اک 600 روپے دی آ، اک 650 روپے دی آ۔ اچھا۔ ایہہ سروس دی پاؤنی آ، پینتھر دی پاؤنی آ، جنرل دی پاؤنی، دسو کیہڑی پاؤنی آ؟ ٹیوب تے ٹیوب ہوندی اے، جیہڑی مرضی پوا لئیے اسی۔ ہاں جی۔ تسی تے ٹیوب ای پانی آ۔ ہاں جی۔ جیہڑی مرضی میں لیا دیاں، تسی ٹیوب پانی آ۔ ہاں، بھاویں سروس دی لیا دیو، بھاویں جنرل دی، جیہڑی وی لیا دیو، اوہدی مزدوری اسی علیحدہ لینی اے۔ اوہ سنی نہیں گل تسی، اچیاں دکاناں دے پھکے پنچر ہوندے۔ او یار، اوہ پھکے پنچر نہیں، اوہ گانا پٹھا وا۔ بس بھا جی، دعا کرو کہ ایہدی استاد تے اولاد بدتمیز نہ نکلے۔ ایہہ یار چنگا تینوں شاگرد، کیہڑا ٹائم سی، کیہڑی گھڑی تینوں میں شاگرد۔ اچھا یار، میں ٹیوب، ایہدا مطلب تہاڈا علاقے چ تے ویسے نام اے، جس بندے نوں پچھیا، اوہنے کہیا گڈو پنچر والا تے الیاسا اوتھے بیٹھے آ۔ ہاں جی۔ اوہناں توں ودھیا پنچر ای کوئی نہیں لاندا۔ بھا جی، بھا جی، آہ ویکھو تسی، منہ نوں لوا لو تسی، 15 دن نہیں بولو گے۔ او یار، منہ نوں کاہنوں، ایہنوں ٹائر نوں لانا وا، ٹیوب نوں لانا، ایدھر پنچر ہوئی آ۔ ٹیوب تسی لیا کے دیو جے اسی اندروں کڈھ کے پائیے۔ نہ جی نہ، اندر دی گل نہیں، ٹیوب میں لیاندی آ۔ ایہہ پنچر کتھے کو ہویا جی تہاڈا؟ ایہہ پنچر ہویا، اوہ دیکھیا یونیورسٹی تسی؟ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ اوتھوں میں اگے آ رہیا سی۔ اچھا۔ اوتھوں کچھ آواز آئی اے۔ میں توڑ کے توڑنی شروع کرتی، میں کہیا چلو۔ ہاں۔ اوہ پچھلے بغدادی چوک چ، پارک والے چ، اوتھے بہہ گیا۔ بھا جی، تہانوں سارے چوک یاد آ، تسی راہ چ منگدے آئے او۔ علاقہ جو اپنا ہویا۔ اچھا، اچھا۔ او یار، دسو بھا جی، اسی جانا وی آ کتے فیر میں۔ منگتیاں دے تے خواجہ سرا دے نا علاقے علیحدہ علیحدہ ہوندے نیں بھا جی۔ اچھا، گل سنو۔ ہاں۔ ٹیوب میں اپنی لیا دینا۔ لیاؤ۔ مزدوری مکلو، ٹیوب تسی پانی اے۔ مزدوری دے دینا 200 روپیہ۔ آہ مزدوری جائز ای آ، 200 ٹیوب بدلن دا، چکا چکا کھولنا پیندا۔ ہاں جی، اوہ وی نال کوئی ماڑا موٹا کم ہویا، اوہ وی کر دے۔ چلو، ہن دسنا جے موٹر سائیکل دی مزدوری، اگلے نے 2000 اٹ سٹائی ہووے، 400 سٹ گیا تاں چنگا لگے گا؟ او بھا جی، نہیں، نہیں، ایہہ پنچر والی دکان تے آیا، کیہڑا بھٹھے تے آیا؟ گل ایہہ آ کہ تسی ٹیوب پانی اے۔ آہو۔ ٹیوب میں لیا کے دینی آ۔ چلو۔ 200 روپیہ مزدوری، بعد چ رولا نہ پائیں توں۔ نہ، نہ، رولا کاہدا میں پانا وا، تسی لیا کے دیو، آپاں ہنی میں ٹیوب تسی لیاؤ تے میں کھول کے آپاں ٹیوب پا کے۔ تے ایدھروں تسی خیر نال آئے او؟ آہو، ایدھر فوتگی ہو گئی سی۔ تے توں اودھر تے چل جاندا، توں ضرور ایدھر تے آؤنا اے۔ یار، توں بڑا جولی آ۔ گل سن لے میری اک۔ او چلے بھلے صاف ستھرے ہتھ آ۔ میں تیرے 200 دی خاطر اسی نیلے پیلے کرا لینے، اتوں شام پین ڈئی۔ او بھائی، توں تے ساری دیہاڑی گاہک نہیں آیا۔ توں نہ ہوندا کیہڑی موت پین ڈئی۔ او یار، موت نہیں کوئی، گاہک آؤن دے، گھر بل آئے آ، نیانیاں دے ہور کنے خرچے نیں پورے۔ یار، آہ تیرا نا شاگرد آ، بہت اچھا۔ او کاہدا ہمدرد شاگرد آ؟ بھا جی، تسی ٹیوب کڈھو، لیا کے دیو ٹیوب سانوں۔ او رہن دے، ٹیوباں پیندے رہن گیاں۔ ہاں۔ ہاں۔ تسی ایہہ دیہاڑی مکا لو استاد جی۔ یار، دیہاڑی کاہدی نہیں، میں کتے مستری لوانا کتے؟ وی ایہنوں ٹیوب دے، نہیں تے اسی اندروں کڈھ۔ یار، اندروں نہیں پانی، تہاڈی ٹیوب ہو سکدی اے 2 نمبر، میں لے کے آیا 1 نمبر ٹیوب۔ اچھا جی۔ لے کے۔ چلو، ایہہ وی ٹائم بچ گیا فیر۔ تسی ہن ٹیوب پا لیندے او نا؟ ہاں جی۔ جیہڑی مرضی لے آواں، ٹیوب پانی آ۔ جیہڑی جنرل دی لے آؤ، سروس دی لے آؤ، اسی تے پاؤنی آ۔ آہ لو جی، ایہہ ٹیوب پا دیو۔ کی گل اے، ٹیوب دی داڑھ نوں کیڑا لگا بھا جی؟ ٹائر دی نوں کیہا پاؤنی اے؟ بھا جی، مذاق نہ کرو، ایہہ وچ دوجی ٹیوب پیندی آ۔ اوہ کیہڑی، کی ہوندا ایہدے ٹائر دے وچ؟ ٹیوب۔ تے ایہنوں کی کہندے آ؟ ٹیوب۔ تے پاؤ۔ پاؤ استاد جی، تے 200 مکایا جی اوہدے نال۔ او بھائی، میری سن لو گل، ایہدے چ دوجی جیہڑی پنچر ہوئی آ نا ٹیوب، جیہنے گھمنا وا، ہاں جی۔ ایہدے چ بھا جی اوہ پیندی آ، تسی آہ کیہڑی پواؤن ڈئے او؟ گل تیری بالکل ٹھیک آ۔ ہاں۔ اوہ گھمدی آ، ایہہ انج انج کردی آ، ہاں۔ اوہنوں کی کہندے آ؟ ٹیوب۔ تے ایہنوں؟ ٹیوب۔ تے پاؤ۔ پاؤ استاد جی، 200 مکایا جی۔ یار، کتھوں پا دیواں، ٹیوب ایہدے چ پیندی آ۔ جدوں ہن لے کے آیا۔ وی صحیح ٹیوب لے کے آوے، ایہدے وچ پائیے۔ ایہہ ہے تے ٹیوب ای آ نا استاد جی، اوہ صحیح۔ سوہنیا، ایہہ صحیح ٹیوب آ، ایہدے توں اچھی ٹیوب کوئی نہیں۔ او بھا جی، مینوں پتہ ایہدے توں اچھی ٹیوب کوئی نہیں، 45 دی آ ٹیوب، جیہڑی اسی ایہدے چ پاؤنی اوہ 550 دی آ۔ ایہہ ریٹ کیوں کرن دی؟ ایہدا مطلب توں کمیشن لینا چاہنا؟ ایہہ پاؤ، ایہہ ٹیوب آ نا، تے پاؤ۔ او بھا جی، کیہڑی ٹیوب پاواں، تہانوں سمجھ نہیں آؤندی، ایہہ ٹیوب ایہدے وچ پھسا دواں ایہدے۔ ایسے گل دا مینوں دکھ آ استاد جی، ساری دیہاڑی گاہک نہیں آیا تے بس پریشانی آ تے دکھ سنائی جا رہیا سی۔ ہن گاہک آیا تے 200 مکایا، تسی پاوو۔ او یار، اک تاں ڈچکوٹی میں تیرے کولوں تنگ آں، ٹیوب کیویں پا دواں ایہدے وچ، کھول کے دس، انج رکھ دواں؟ اوہ جیہڑی دوجی ٹیوب ہوندی سی، اوہ کھول کے پاؤنی سی نا۔ آہو۔ تے ایہہ وی پا دیو۔ پا دیو۔ او یار، کتھے پا دئیے، ٹیوب ایہدے چ پیندی آ۔ وی ٹائر پیلا وا، اتے انج کر کے پھیر دواں۔ ایتھے بیٹھو۔ بیٹھاں کتھے یار میں؟ یار، گل سن، توں ہائپر ہو رہیا، 200 روپیہ مکیا نا؟ آہو۔ کاہدا مکیا؟ ٹیوب پاؤن دا۔ تے پا۔ او یار، کداں ٹیوب پا دواں ایہنوں میں، دس کی پاواں ایہدے وچ؟ پنچر ایہنوں کتھے لاؤنا وا؟ ایہدی ٹوٹی کتھے لاؤنی آ؟ آہ ویکھو لگی ٹوٹی، آہ ٹوٹی لگی، آہ بند ہو گئی۔ ایہہ والی ہوا بھر۔ او یار، تے ہوا ایہدے چ کداں بھرنی آ؟ ایہہ تیرا کم آ، توں ٹیوب پاؤن دا 200 منگیا۔ آہو۔ توں کہیا جی ہر قسم دی ٹیوب میں پا لینا۔ ہاں۔ تے ایہہ ٹیوب لے آتی اے۔ آہو۔ تے پا ایہنوں۔ او یار، کتھے پاواں، ایہہ کتھے پانی اے؟ ایہہ منہ چ پیندی اے۔ استاد جی، اوہ گاہک ہیگا، میں تھپڑ مارے گا، چنگے رہو گے؟ میں کتھوں مارے گا جی؟ میں دھونس لا دوں گا، مینوں مارو گا۔ منہ چ پیندی اے نا۔ آہو۔ ایہہ ٹائر چ توں کہیا ہر قسم دی ٹیوب میں پا لاں گا۔ ہاں۔ تے پا یار۔ او یار، کتھے پا دیواں ایہنوں، میں کتھے پا دیواں؟ ایہہ بھا جی برش تے لا کے دنداں چ انج انج پھیری دی آ۔ اوہدے چ کیویں پا دیواں؟ تسیں بیسن ڈاہو۔ ہاں۔ میں ٹائر کھول دینا، تسیں ایہہ پا دیو۔ او یار، کیویں پا دیواں؟ پاگل او تسیں جاں مینوں پاگل کرنا وا؟ گل توں سمجھن نہیں دے بھائی نے۔ او یار، میں سمجھنی، توں نہیں سمجھن ڈیا۔ اے یار، بھائی یار، 250 کر دے۔ ہاں، چل 250 کر دے۔ او یار، 250 لے کے میں کی کراں ایہدا، میں کی کراں؟ ایہنوں کھول کے ایہدے تے پا دیواں، ٹائر تے لبیڑ دیواں۔ میری گل سن، تحمل نال سن۔ میں تیرے کول آیا، میری گڈی پنچر، توں کہیا ٹیوب پانی اے۔ ہاں۔ میں کہیا کنے پیسے ٹیوب دی مزدوری؟ توں کہیا جی 200۔ ہاں۔ میں کہیا جی، توں کہیا جنرل لے آؤ، جیہڑی مرضی لے آؤ ٹیوب۔ پینتھر لے آؤ، جنرل لے آؤ۔ توں کہیا کہ جیہڑی مرضی ٹیوب لے آؤ۔ ہاں۔ میں کہیا اوکے۔ توں کہیا جیہڑی مرضی لے آؤ، میں 200 لے کے پا دیاں گا۔ آہ ٹیوب آ۔ آہو۔ تے پا ایہنوں۔ او یار، ایہنوں میں کیویں پا دیواں؟ تینوں میں پا دیواں، تیرے دھون چ نہ دو پاواں۔ استاد جی، گاہک آ۔ او گاہک کدوں آ؟ ایہہ تے مینوں ہور کجھ لگن ڈیا، پتا نہیں کیہڑی شے وا ایہہ۔ یار، بدتمیزی کر رہیا یار۔ کوٹی توں آ میرا ویر۔ تیرے سامنے اللہ نوں حاضر ناظر جان کے کہیں 200 مزدوری مکائی۔ ایہنے کہی جیہڑی مرضی ٹیوب لے آ، میں پا دیاں گا۔ بھا جی، میں تہانوں کی دکھ سناواں، ایسے گل توں تے گاہک گاں نہیں وڑدا۔ او یار، کتھوں دی گاہک وڑن دے، کوئی چج دی نہیں، کوئی پنچر ہووے لا دیواں، ہینڈل اوہدا پا، اوہ سدھا پدھرا کر دیواں، چکا سدھا، آہ ٹیوب میں کیویں پا دیواں؟ تینوں میں پچھیا کہ جیہڑی مرضی ٹیوب لے۔ او یار، جیہڑی مرضی پاؤن والی اے، تیرے سر چ پاؤن والی اے۔ توں غصہ کر۔ او یار، گل ای تیری غصے والی اے۔ کوٹی، میری ایہہ آ تے یقین کر، شاگرد ہو کے پریشان ہو۔ او یار، توں کاہدے لئی پریشان؟ پریشان تے مینوں کرن ڈئے۔ فیر کہندے شاگرد چپیڑاں ماردے آ۔ شاگرداں وی چپیڑاں ماروں گا۔ اگوں دند کڈھن ڈئے آ۔ او گاہک آ، خوش قسمت او تسیں، ہس کے گل کر رہے او۔ ہس کے کاہدی، ہس کے گاہک نہیں تے زحمت آ کتے۔ یقین کر، اوہنوں غصہ چڑھیا ہوندا، تہانوں قتل کر دے، میں لاش لینی سی چک کے۔ لے جانی، میں جو نا تہانوں توں چھوڈے نہ لا دوں گا ایہدے نال۔ یار، اک منٹ، بند کر دا۔ غصہ نہ کر۔ او یار، گل ای تیری غصے والی، ایہنوں میں کتھے پاواں؟ میں پاگل ہاں؟ میں روٹی کن چ پاؤنا واں۔ میری گل۔ اب ایہدا منہ کہندا میں پاگل، میں روٹی کن چ پاؤنا۔ لے، او یار، تہانوں سمجھ نہیں آؤندا ای۔ اک منٹ، میں سیریس نہیں ہونا، کیونکہ میں سیریس ہو گیا، ایویں تیرے چپیڑاں وجن گیاں۔ مینوں توں کاہدے لئی چپیڑاں مارنیاں بھائی؟ توں مار چپیڑاں، میں پھڑ لاں گا اپنے استاد دے ہتھ۔ مینوں توں کاہدے لئی پھڑنا؟ ایہنوں کٹ پھڑ کے، جیہڑا مینوں ٹینشناں دین ڈیا، کھجاؤن ڈیا وا۔ استاد میرے تسیں ہو گئے آ۔ میں واں۔ تے تہانوں پھڑنا میں۔ اوہ ایہنوں پھڑ، آیا ٹیوب پواؤن واسطے۔ ایہہ تے مینوں جاندا ای نہیں، میں وی ایہنوں پھڑ لواں۔ کڈے گینڈے ورگے نین نقشہ دے پٹھے سدھے لا کے آ گیا ٹیوب پواؤن۔ میری گل سن۔ میں غصے والا بندہ ای نہیں۔ آ کھولو استاد جی۔ یار، کتھوں ایہدا کھنا نہ کھول دیواں۔ میری گل سن۔ کل وی تسیں ایداں چھتر کھادے او جمیل۔ کسے کول ہے کسے دی جرات مینوں چھتر مارے؟ یار، اک منٹ، میری گل سن لا، میری گل سن لا۔ او بزرگ آ گئے۔ اے بھا جی، اک منٹ آئیو۔ السلام علیکم۔ اے بھا جی، اس بندے کول میں آیا، ایہنے کہیا جی کہ 200 روپیہ لینی اے مزدوری تے ٹیوب میں پا دیاں گا۔ انج ای کہیا بابا، ایہنوں دس۔ ہاں، ایہناں نے کہیا جی ٹیوب تسیں لے آؤ۔ ہاں، جیہڑی پا دیاں گا۔ ہاں، پینتھر لے آؤ، سروس لے آؤ، اپنا اک جنرل لے آؤ، جیہڑی مرضی لے آؤ۔ ایہہ آ ٹیوب ای اے نا جی، تے پاؤ۔ او یار، کتھے پا لواں ٹیوب؟ ہن بزرگاں نے کہیا۔ اوئے، توں دس، میں ایہنوں پھڑ، تینوں میں دساں۔ ایہنوں پھڑ۔ ٹھہر جا۔ ٹھہر جا۔ ٹھہر۔ مار میرے ساتھ۔ مار۔ مار۔